اوئے ہوئے، جھاڑو وی نکا ہو گیا ڈھیر سارا، اتنے پیسے کول نیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کی بنے میری بہن، اوئے اوئے کردی آئی ہیں؟ تیرے گھر دی حالات ویکھ کے۔ اوئے نی میری بہن، کی کراں، کی نہ کراں، سوچی پئی رہندی۔ بنی ہوئی دیگچیاں ویندی پئی کھڈے دے اُتے۔ مڑ کی کراں؟ کسے دے نا، جنہاں دی چیزاں چاہندا اگلے آ کے تیری بانہہ پھد لینی ہے۔ تے او تے کے عزت رہنی ہے؟ صحیح گل ہے، بالکل۔ آکھ میں آہنی میرے جھٹ تے نہ پیندے، ہنے بانہہ نپ لویں نے اس موئے دی، کوئی تاں غیرت جاگے کہ میری رن ہے، میں اپنی رن نال خیال کرنا، پر نہ، نشے توں علاوہ ہور کم ہی کوئی سمرن، تینوں اک گل کراں، مینوں تیرا بہوں ارمان ہے۔ تیرے ماں پیو نہ ویکھیا نہ بھالیا، تینوں ایہہ گند تے سٹ چھڈیا نے۔ تیری تاں زندگی تباہ ہو گئی۔ کدائیں جو نشہ کر کے آکڑیا پیا ہووے، مویا پیا ہووے، توں تاں رنڈن ہو گئی نا جوانی دے وچ ہی۔ کی کراں مڑ، میں تے اپنے ماں پیو دی میری بہن عزت رکھی ودی آں۔ بھئی کل نوں ایہہ نہ ملک آکھے کہ تہاڈی دھی گھر نہیں وسایا، جان کے نوں اچھل کوئی ہور آ۔ ماں پیو دی منینے، لیکن ماں پیو نوں وی تاں ساڈی سوچنی چاہیدی ہے۔ اسی دھی دے رہے ہاں یا پتر دی شادی کر رہے ہاں، سانوں ویکھ بھال کے کرنی چاہیدی ہے۔ او نہ کی اپنے ولوں پتہ کی گل کرنی، اسی تے بھئی دھی دا فرض جیہڑا ہے نا سوہنا ادا کر سٹیا۔ اگاں جیہڑا سوہنا ساڈے نال ہوندا ہے، اسی جاننے آں، گھر جائیے تے ماں پیو آہندا سی، ماں میری آہ حالت ہے، پیو آہ آہندا، پتر گزارا کر۔ گزارا کر، دے جو چھڈیا میرا پتر، توں ہن تہاڈا جنازہ وی اتھوں ہی اٹھیونا۔ بس، آہدن کفن اسی دیون آونا ہے، جس ٹائم توں مر گئی اسی دیساں گے کفن۔ او اسی کفن دے انتظار وچ ودی آں بھئی کدوں میں کفن دیونا، یا میرا زندگی توں چوکا چھٹ جاوے یا ککو توں میرا چھٹ جاوے۔ میں تاں آہندی آں، ایویں تیرا گھر والا اے شالا مر ونجے تے چنگا، توں کوئی اپنا چنگا گھر اپنی مرضی دا بنا لے۔ نہیں بہن۔ پہلا ہوندا ہی ماں پیو دی مرضی دا، جیہڑا دوآ گھر ہوندا بندہ اپنی مرضی دا بناوے، ٹھیک ہے نا؟ اس توں کسے دی روک ٹوک جس ٹائم اپنی مرضی دا گھر بناونا، ہائے ہائے، نہیں ویکھ انہاں دے کام، اگلے توں مساں ہٹی آئی، اوہدے کول چوکا چھڑوایا، صرف آ چن چاڑھن کان۔ صرف ایہدا پہلے توں رابطہ ہا، تاں ہی توں اوتھے کھلوندی نہ پئی۔ ساریاں گلاں بھال اپنے گھر والے نوں، تیرے نال تاں واجد دی پرنیندہ نال چون چھوہر آئی۔ آئے نی میری بہن، تینوں میں کی دساں تے کی نہ دساں۔ میرے پیو پتہ کی آکھیا، میں تے بھئی بول پئی آں، میرے پیو پگڑی چلائی، توں مڑ ہو سکا میں زہر پی چھڈنا ہے۔ جے توں میرے بھتریے نال نکاح نہ کیتا، میں تینوں ہور دے کدائیں وی نہیں دینا۔ ساڈیاں جی گلاں ہوئیاں، توں نکی لا دی اوہدے منگی ہوئی آں۔ میں کہیا لے، ہن میں امب تے چڑھی۔ ہن پیو دی عزت بہوں پیاری ہے، پیو زہر کھا کے مر جانا تے لوکاں نے دیکھنا۔ لیکن ہن پیو پچھوں وٹا سٹیندا، ماں سٹیندی، آ کے پتہ کریندے، نہیں کریندے۔ اللہ نی بھالی چا۔ اساں تاں دھیاں جیہڑے غریباں دے گھر دی ہوندیاں نا، اساں تاں بوجھ بن ویندے آں ماں پیو دے اُتے۔ واقعی بوجھ بنی انہاں دے تاں۔ اللہ چل خیر ہے، بھالی توں سنا، گھر بار سب ٹھیک ہے؟ میں ٹھیک ٹھاک ہاں۔ گل سن لے میری، اوکھا سوکھا کر کے نا اپنا کدے ہور دے گھر بنا، اس کنجر توں نا جان چھڈا، تیری زندگی تباہ ہو ونجنی ہے۔ اس مرنا ہے تے میرا چوکا چھٹنا ہے، اس توں پہلے میں کجھ نہیں کر سکدی۔ جیویں لوکاں دے جو بھانڈے چا آمدا ہے، ککڑیاں پھاداں دا جو جاندے، ککڑیاں تیں دے گھر ہوندیاں۔ ہاں، میرے کول اتنے تے ہے۔ بسم اللہ، بسم اللہ، ڈھن ہے کدائیں۔ آئے کی چائی ودا ہے؟ بس، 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 پلٹا نہ، پلٹا نہ۔ آئے، آئے، جتیاں۔ اللہ ٹھیک ہے، میں ویندی ہاں۔ اللہ ٹھیک ہے۔ وے مویا، آئے کی کیتا ای؟ کدے اولوں چا کے ساری ہر شے چا لیاندی ای۔ رڑیا بھونا، ہور کدوں جاونی؟ وے خدا دا ناں ہے کوکو۔ تے میرا ذرا خیال کوئی نہیں بھئی تیری رن گھر بیٹھی ہوئی ہے، کوئی کما کے لے جاواں، کوئی اور نال ہس بول کے گل کر، پر نہ۔ تینوں تے صرف اپنے نشے دی 24 گھنٹے پئی ہوئی۔ چوریاں کراں، ویکھ لے رڑیاں دے گند دے سس مار مار کے، تیری خاطر ہی آؤنا۔ میں اپنے اُتے تے تھوڑا ہی لینا۔ میری خاطر کی کہ میرے کول اتنے پیسے نہیں ہوندے کہ میں چاہ دی گھٹی بنا لواں۔ آٹا ساڈے گھر پنجویں دن دا کوئی نہیں۔ کدی کدائیوں، کدی کدائیوں۔ کی آہدن سارے دن نشہ ہی تیرے گھر والا ہے، پر کدائیں ہور تے پرنیل ہے۔ اتنا تاں میں نشہ ہی کوئی نہیں کریندا جتنا تاں میں بدنام کیتا ہے۔ واقعی نشہ نا، بھاواں اتنا وی ہووے نا، بھاواں اتنا وی نشہ، نشہ ہی ہوندا ہے۔ گراں ٹکر تے دے۔ پکا پیا ہی کھا لے۔ نشہ کر کے تاں میری بدنامی پورے شہر وچ کی، پورے پنڈ وچ کی، علاقے سارے تے میں بدنام کیتا۔ بوتلاں چکدا، بولے چکدا۔ تیرے میں میک اپ کر لائے انہاں پیسے کما۔ توں مینوں ایہہ دس، آ جتی کدوں چائی اے؟ اے پالا لگدا پیا۔ ہاں۔ اگلی آئے وچ پائی۔ ہاں۔ اے پالا پیا لگدا مسیت وچ جائی۔ اوئے حال، اوئے اللہ میریا، وے کمینیا، جن ایڈا وی کوڑ نہ گل دی، رب دے گھر نوں تے معافی دے چا۔ اوئے دس، اللہ دے گھر چ چائی اے، کسے دے گھروں تے نہیں نہ چائی۔ کسے دے گھروں چاوا تے ہن اگلا ڈالا پولا سالا بوہے تے شو شو اگے دن کردا۔ بکری کیہناں دی کھولی اے؟ کیہڑی؟ بکری والے توڑ آئے ہن میرے، کیہناں دی کھولی ہے؟ میں تاں سوہ چیندا، میں تاں کسے دا سوئی دا نقصان نشئی دی کیہڑی سوہ ہوندی ہے؟ نشو نوں صرف نشے دا پتہ ہے، سوہاں دا اوہدا اعتبار ہی کوئی نہیں۔ پر چل ہر شے تے میرے کول، نکل جا اتھوں، وگ جا کدائیں۔ پانی تاں دے چا۔ پی لے، ٹھیک ہے، میرے مگروں لو۔ پانی تے دے چا۔ تھکا اٹھا ہے، انج میں دمی دا گیا ہویا مزدوری تے، تے کما کما کے گھر وڑیا۔ چل نہیں اٹھ، نہیں تے میں چا کے باہر وگساں۔ آ وی چا، آ وی چا ساری۔ نمونہ جیہا کی گند پلیت۔ اک آپ گند ہے، اتوں گند اکٹھا کر کے گھر آ جاندا ہے۔ چا انہاں نال شے۔ آ تالا کیہناں دا کھول کے لے آندا ای؟ اتھوں لتھا۔ لتھا ہے۔ گھنٹہ ہو گیا وی چار بوتلاں گٹو وچ پاون، کیہڑی ڈھل لائی ہے؟ اے ہن نشہ ہوندا نا ایتھے تاں منٹ لاونا پیون تے۔ میں ہن خباریاں دے کے ددھ دا تھیلا لے آواں۔ اتھائیں پیتی آویں، گھر نہ لے کے آویں۔ بو کیڈی پئی آندی اے کولوں۔ اوئے حال اوئے اللہ سوہنیا، میں کیہڑی ایڈی غلطی کیتی جیہدی مینوں ایڈی وڈی سزا پئی ملدی اے؟ میں کی کراں؟ اے وی نہ کوئی سمجھدا ہویا میری گل کہ میں نشہ چھڈ دیواں۔ اوئے سمرو۔ تلو، وے تلو، اتاں اٹھی وے نا۔ اوکے۔ ہائے۔ اے کسے ٹائم آ چادر لاہ وی چھوڑی کر۔ اے تلو۔ کی ہویا ای؟ مینوں ہلکے کتے وڑ لیا اے۔ تے جا کے دم کروا یا ٹیکے ادوں جا کے لوا ہسپتال چوں، مینوں کیوں اٹھائی کھلی ایں؟ مینوں تیریاں مرضاں لگیاں ویندیاں، مینوں اے دس، شروع شروع تے بڑیاں شوخیاں مرینا ایں، پوری پوری رات تے سارا دن تینوں نیندر ہی نہ آندی، ہن تاں ساری دیہاڑ توں ستا رہنا، خیر تاں ہے ای؟ اے تیری آواز ہی چینج ہوئی ودی، ہن بدلی بدلی لگدی پئی اے۔ اے دسو بھئی، تیل نہ پیا سریوں دا۔ وے خرسے ہویا، وے خرسے ہویا۔ وے کسے ٹائم نہا لیا کر، 24 گھنٹے تیل جسے تے ملی رکھنا، خیر تاں ہے ای؟ تے پچھلی پہلی تے نہ مناتا۔ اج 28 تاریخ ہے، 3 دن رہ گئے نہوساں۔ اوئے اللہ میریا، 3 دن رہ گئے۔ ہاں، وے کوئی منت ای؟ نہیں۔ تے اے دسو بھئی او سینٹ جیہا بھیج دیویں نا، اتے لاواں جسے دے خشبو والا۔ سبحان اللہ، کسے لے تیل دے، او جسے دے اتے ملی بیٹھا ہے، کسے لے سینٹ چا کے دے، او ملی بیٹھا ہے۔ اے کیوں خوشبوئیاں لینا اے؟ او خیر تاں ہے ای؟ میرا جسا سارا ترٹدا پیا، پتہ نہیں کی گل ہے، تے پیڑ جئی ہے۔ جسم ٹٹدا پیا ہے؟ ہاں۔ تلو۔ اک کم تاں کر۔ ہاں۔ پپی بھرا نوں فون کرو۔ ہاں۔ اونوں آکھ بھئی میرے سائیں دی طبیعت نہیں ٹھیک ہو، تے 5000 روپیہ تے گھل۔ تے جے او گھل چھڈے نا، تے تریے چوتھے دن حامد نوں کر۔ حامد کولوں ہی منگوا لا، مڑ ہٹ کے آسو نوں کر۔ انہاں ترے چونہہ کولوں تے لے نا۔ اوئے اللہ میریا، اے میں ڈیلی بھراواں کولوں منگی رکھساں؟ آ ترٹ مویا، کوئی کاروبار کر لا۔ آ ہن تاں توں نوستی بندا وینا اے۔ آ کیڑا ایسا کم اے جیڑا توں نہیں کر سکدا؟ تینوں تاں بڑیاں محنتاں مزدوریاں آمدیاں ہن۔ آ خرشیا، آ 24 گھنٹے خارش چبڑی پئی آئی، اٹھی کھلو۔ اج بھراواں کولوں منگ لیساں تے کل کدوں منگساں؟ کوکو تاں نہیں آیا بیلی میرا؟ کوکو؟ ہاں۔ او ترٹ مویا، 24 گھنٹے تے گھر دے چفیرے گھمدا ودا ہوندا، اج تاں میں کوئی نہیں ویکھیا اونوں۔ او آوے نا، ہاں۔ تے اونوں آکھیں بھئی اندر تیرا نا بھرا ستا پیا۔ ٹھیک ہے؟ وے تلو، اوئے اگاں ودھ، اوئے اگاں ٹر، کوئی میدان اچ آ، آ کوئی مرداں والا کم۔ میں کشتی کرنی ہے کہ اگاں آ میدان اچ آ، میں الیکشن لڑنا ہے؟ آ کے سکون ونجا چھڈے، ایڈا سوہنا میں خواب پیا ویہدا۔ حسن بانو پری ہے، او آئی کھلی ہے میرے پلنگ دے نال۔ مینوں پریاں جیڑھیاں نوں پکھے جھل رہیاں باہرو باہر۔ حسن بانو پری مینوں آہندی پئی ہے، "تلو شاہ بہرام توں ایں؟" میں آکھیا، "میں ہاں۔" تے او مینوں پئی آہندی ہے، "مینوں اللہ تیرے واسطے بنایا ہے، تیرے رنگا خوبصورت تاں مینوں پہلی من تے وی نہیں لدھا۔ تے اس میرے ہتھ اچ ہتھ پایا ہے، میں اوہدے ہتھ اچ ہتھ پایا ہے، اکھیں چ اکھیں پائیاں۔ اجے تائیں ہک دوئے نال ایویں جھٹو ہی آسے تے اتوں آ کے توں کباب وچ ہڈی بن گئی ہے۔ اچھا، تیرے واسطے نیندراں چ ہی حوراں پئیاں نکلدیاں نیں، پریاں پئیاں نکلدیاں نیں۔ ساڈے واسطے نیندر اچ ہی دیہہ نظر آندن تے جاگدیاں ہی دیہہ بیٹھا ہوندا ساڈے سامنے۔ جیویں توں سوہنی ہے نا، جیویں توں سوہنی سوہنا ہے تے تینوں دیہہ نظر آونے۔ تے میں اوہا گل پئی کرینی آں نا۔ ہاں نا، اے تینوں میں دساں۔ اے میں تینوں دساں۔ اچھا، گل سن۔ ہاں۔ میں ایتھے پیاں۔ ہاں۔ اوتھے میرا منہ تے دھوا آ کھرے تے۔ توں ایتھے پیا ہیں؟ ہاں۔ میں تیرا منہ دھوا لیاواں؟ تینوں کے ہوندا ویندا، کے ہوندا ویندا ای تینوں؟ اچھا جا تغاری لے آ، پانی گرم کر، ٹھیک ہے؟ ایتھے ہی میرا منہ دھوا جا۔ اوئے اللہ میریا وے تلو، وے جیندے جہان تے آ، لگدا توں مر گیا ہویا ہے۔ آ تیری جیہڑی او کی آہندے، میں ہن دماغ تیرا ضمیر سانبھ گیا ہے۔ مر گیا تیرا ضمیر ٹوٹ مویا۔ چلو ٹھیک ہے، ضمیر مر گیا نا، میں تاں مڑ سمن دے میں۔ وے تلو اٹھی کھلا، تیرا ککھ نہ رہوے۔ نی نورو، تیرے تاں نصیب ہی سڑ گئے جے تے تلو واسطے توں ہاں کیتی آئی۔ میرے ماں پیو پتہ نہیں تیرے چ کی ویکھ لیا ای۔ آ ککھ نہ رہوی تیرا، ککھ نہ رہوی، ترٹ مویا۔ لایو تلو، اے تاں نکل گئی ہے باہر، چا گوانڈیاں دا پکھا تے کباڑ والے نوں ویچ تے چل اپنے کوکو بھرا کول، اپنے دکھاں نوں بھلا چل کے اوتھے۔ تے جے گوانڈیاں پھد لیا بھئی ساڈا پکھا کیوں چائے، تے آکھساں بھئی تہاڈے گھر دی آکھیا پکھا خراب ہے، مستری نوں جا کے بنواون واسطے دے آ۔ چل تلو، اپنا پکھا چھڈ۔ رڑیاں چا گئے، پتہ نہیں کیہڑا لکڑی چا گیا، ساری آ جا ویہلی ہوئی پئی ہے۔ وے خاور بھرا، اورے گل سنیں نا۔ ہاں، کی بنیا سلمہ؟ ساڈے گھر دا پکھا چا گئے ہے۔ پکھا؟ ہاں، کسے چا لیا ہے۔ او کہاں چا لیا؟ شالا اوندے دھوڑ کنجے۔ آ لکڑی ویہندا پیا ایتھے، آ کل ڈھگ لگا پیا لکڑی دا، وی کسے چا لئی ہے۔ جا، اوندا بیڑا غرق ہووے، ساڈی تے لکڑیاں چوری میری تے جھولی ہے، شالا تباہ ہو کے مرے تے شالا بھکھا ننگا ہووے، جا ساڈا پکھا چایا تے جا ساڈیاں لکڑیاں چایاں، شالا موت پونے۔ ایڈیاں محنت نال میں ڈھنگریاں اتھوں چھک کے لے آئی ہاں۔ نکلنے کل میں اپنے ہتھاں تے کنڈے بنا بنا کے تے ڈھگ لکڑی دا لایا ہئی۔ تے او اج کنجی گئیاں نا۔ او میرا خیال ہے ہک تے آ رڑیاں چگدا ودا ہوندا ہے، ککو ککو۔ ککو؟ ہاں۔ اے اوہو لا گیا ہونا، کیونکہ اسے دا کم ہے، اوہدا جا کے کھڈ تے ویکھیا کر، دیچکیاں دے ڈھگ لگے پئے، موٹراں دے ڈھگ لگے پئے، اوہو چوریاں کریندا۔ اے کم وی اوہو کردا، چوری وی اوہو کردا ہونا ہے، رڑیاں اوہو پھرولدا ہے، تے موٹراں شوٹراں میں کئی وار ویکھیا نا، ابو اے گھراں دے کول موٹراں لگیاں ہوندیاں، چھوٹیاں پمپاں والیاں۔ ہاں۔ او کوئی کابل کھلیندا بیٹھا ہوندا، میں سائے واری روکیا۔ انج کر، توں اے پک کر، ٹھیک ہے، کہ ساڈا پکھا وی اوہو چا گئے، توں جا کے پتہ کر۔ ہاں جی، پتہ کردا جی۔ ٹھیک ہو گیا میرا بھرا، جا۔ اینوں وی کوئی نہیں پتہ۔ مینوں وی سمرن نال گل کرنی پوسی۔ لیکن نہیں، اے کرن جو جاندا پیا، مینوں کیہ لوڑ ہے، میں وت کر لیساں۔ اوتھے قبر تے جا کے نا، وین کیتے کر پیو دی قبر تے جا کے، تے جیہڑے درالی مینوں گھت گئے۔ او واجے نے دے راتی روندی دھوندی ودی ہن کل۔ تے میں کتنا رونا؟ تو آکھیا خیر ہے، مڑ مقدر ہو۔ ہن پیو دی مڑ اس ویلے میری واری مقدر آنی نا، اے وی ہن مقدر ہی۔ دل تے میرا انج کردا زہر لے کے مر جاواں جی، ایڈی اوکھی میں گھر ودی، ایڈی میں اس توں بو آندی ہے، ہلکت آندی ہے۔ میرے کول جلے چڑھ کے ہلکت آندی ہے، بو آندی، سمانی تے اسے دنوں۔ میں تے سوچ سوچ کے دماغ خراب ہویا رہندا۔ اگے نبھاوندا تے توں ساجرے آندا، وی توں اگے ککو آئیں، توں نشے تے لگ کے حالت ویکھ، اروڑیاں چ ہوئے پرسوں جتی جیہڑی ہے۔ ہاں، پتہ لگا ہے مینوں۔ او میری جتی پا کے آ گیا، جیہڑے بوٹ پائے۔ او پیا دا مسیت وچوں چائی۔ مسیت وچوں کدے چائی گئی سو؟ میں نہ مڑ کوڑ ماریا ای سو۔ اسی ستھر تے گئے ہاں۔ میں جتی لاہ کے، میں چھوہر آہندا وی رہیا وی جتی قیمتی ہے، بندر لئی آ، مکھاں نہیں، ہو جان۔ باہروں چا کے اس مینوں آکھیا جیہڑا سمرو دے گھر والے۔ او ہسیا وی سہی، تے اس آکھیا، "او تیری جتی چائی رہے۔" کیہڑا ملک میں اتھے ہسدا وا؟ میں اتھے ہسیا۔ ہلے ماچس کیوں چائی ودا؟ اگ لاؤں اپنے آپ نوں۔ وے بس کر وے۔ ہاں۔ ہن دس میں کی کراں؟ کی کراں؟ میں مڑ وی آ سکدا۔ میں ہن گھر او کم شروع کرینی لڑائی۔ سمانی تے دل ہووے نا، جھگا ڈھانا ہے تے سوئی دی ڈوک نال ڈھا لے۔ آ گئی سمجھ؟ ہن میں ڈھا کے رہنا۔ ہاں، تینوں پر میری ہووے تاں کریں۔ یا تیری ہے تے تیرے کول آئی آں نا، تیری مینوں بہوں فکر راہندی ہے۔ تے ہن گل سن لے میری، میں اپنا گھر چھوڑ چھاڑ کے آ جانا، تے میں اگر چھوڑ او میں اب چھوڑ ہاں، لیو، میں ڈری ودی آں، اللہ دی قسم ہے۔ کیڈا 16ویں سال دی آں جے تینوں نپیا۔ آ گئی سمجھ؟ پچھے اس دورالے چ آپ پئی۔ میں تاں مسیت وچ وڑیا ہم تیرے پچھے۔ تے میں تیاں نال کرساں۔ توں اے اتے کاہ تے ہتھ رکھ کے آکھیا، میرے وی ایہو ساں ہوئے۔ کدے گئی ساں؟ جس ٹائم توں میرے نال لڑیا ہے تو میں آکھیا میں تینوں چھڈ دتا، میں کتنا رنی آں کہ بھائیاں دی کی حالت میں کیتی ہے۔ تے مڑ ہن تاں 1.5 سال دی اوتے نوں وسدی پئی۔ ہن پیو دی وجہ توں۔ او پیو مر گیا۔ مر گیا، ہن میں وی نکل آونی۔ تینوں آکھیا بھی بیمار پئی، اس مر جاونے تے تینوں اس کھوہ دے وچ گھتنے۔ ہن میں نکل آونی اس کھوہ وچوں، تھوڑا صبر کر لے۔ ہن میں اے او کھوہ نو جنہاں دے وچ دھرکا مار لویں تے نکلنا اوکھا ہو جاندا۔ نکل جاندی، نیت میری ہوئی نا تے میں نکل۔ تینوں کیوں نو کیتی نیت ہو؟ کیوں تینوں تے پتہ لگ ہن کوئی کوئی نہیں۔ سلمو آندی پئی، سلمو۔ ہاں، توں ہی نکل۔ میں ہی کدے نکلاں، میں ہی جاندا پیا۔ میں مڑ ایتھے کھلی ہوئی ہاں۔ توں جا، گل سن۔ آئی کھلوتی۔ توں گل سن، توں جا اگر تے بعد وچ نا تینوں باقی گل دس۔ کی حال بالی؟ ہیں؟ کی حال؟ کی حال ہے سلمیٰ؟ ٹھیک ہے؟ واہ، میں تاں ٹھیک ہاں۔ چنگا بڑا ہے۔ ٹھیک ہو گیا۔ کدے ویندا پیا ہے؟ ایویں لنگھیا جاندا موں۔ تے اس آکھیا کی حال ہے، میرے بھرا نوں دعا سلام دیویں۔ میں ایڈی کملی تاں میرا بھرا کوئی نہیں آ۔ کدھ دے پچھاوڑے کھلو کے تے دعا سلام ہوندے؟ نہیں، میں تے باہر پئی ویندی، کی توں ہن؟ باہر پئی ویندی۔ ہلا جا۔ جا۔ بالیے نوں آکھ چا وی میرے نال ہن وی میں حاضر ہاں۔ میرا بھرا، میں اینوں بڑا سمجھایا ہے۔ ٹھیک ہے نا، تیرے آکھن توں پہلے اینوں بڑا سمجھائی کھلی ہاں۔ میں آکھیا کوئی زہر دی گولی اس کنجر نوں دے چھڈ، مر جاوے، ایندی زندگی تباہ کیتی کھلا۔ ہک ہور گل سمرو، تیرے کول پچھنا ہے، میرا توں پکھا چ بننے نا۔ ہیں؟ پکھا میرا چا گیا۔ پکھا چا گیا؟ اے سدے سائیں چ آیا۔ او میری بہن۔ گھر لے تاں نہیں آیا؟ اینوں توں چا منا، پکھا چھت والا یا کہ فرشی آیا؟ فرشی آیا۔ او میں تینوں لے دے۔ نواں نکل، اگے بھاویں پرانا کڈھے نا، نواں اے من جاوے۔ ٹھیک ہے میرے بھرا، توں جا۔ ٹھیک ہو گیا۔ اچھا۔ ہاں۔ مینوں پکھا چٹی مار کے مندی ہے تے اونج نوں منوں۔ میں اونج ہی منی ودی ہاں۔ میں اگے تینوں کوئی پکھے دی گل چلو سائیں نوں آکھی میں تیرے کول کوئی نہیں رہنا۔ ہاں۔ میرا پکھا چا گیا سی۔ پکھے دی تے کر لی سانگی، تے گھر لے کے آیا تے میں تینوں چا دیساں پکھے دی، توں نہ ٹینشن، گھر لے کے وڑے تاں سہی۔ ہاں۔ تے دوئی گل میں دس کی کراں، واجد میں نہ میں تینوں ایہہ صلاح دیساں کہ واجد نال کر چلو، مینوں پکھا ہی مل ویسی۔ تینوں پکھے دی ایہہ مار لیساں۔ یار، ککو نال میرا ہن گزارا نہیں ہوندا، بہوں اوکھا گزارا ہے، جیڑھا روز دے نال جی جی کے مرو، مر مر کے جیو، بڑا عذاب بنی کھڑی ہاں میں۔ مینوں آپ نوں عذاب ہی نظر آ رہیا، لیکن میری بہن، جو تینوں بہتر لگدا او کر۔ کل تیکر ساڈیاں دتیاں ہوئیاں صلاحواں بریاں پے ونجن یا ماڑیاں تینوں کل تیکر لگن۔ پیو میرا مر گیا، گل گئی مک۔ ہاں۔ اوہدی میں گل پالی ہے، ہن میرے کول نہیں ہوندی، بس اک گئی ہے۔ ہن تے بھئی اس واجد نال ہی کرنا، تھوڑے دن چ ککو کول طلاق لے لواں۔ لے لا طلاق، عدالتوں لے لا۔ لے لیساں، کوئی پیسے جمع کر لواں، واجد نوں آکھساں، ٹھیک ہے۔ ہلا توں جا تے پکھے تیرا، اگر تیرا گھر آیا تے میں لازمی تینوں دیساں۔ ٹھیک ہے، مینوں پکھا دے چلے۔ ماں۔ ہاں ماں۔ اٹھے ماں، اللہ، اللہ، کہ میری مٹی پلیت ہو گئی۔ اکھاں پتہ ہے کتھاں بابا لبھسی مینوں۔ ککو، میں ایتھے آ کے ستاں، گھر دی نہیں سمن دیندی۔ بابا، گھر گھر ہوندا ہے، باہر باہر۔ ایتھے بندہ ستا پیندا، بندے گالیاں کردے، کتے دی موت۔ اچھا، اے دس، لے آندا ای مال؟ بابا، آئی اندر تھاں کوئی نہیں۔ کم لگا میرا تے اللہ جانے۔ اچھا ککو، اے دسو بھئی، تھیں دے وچ اتوں اے گامے مچھیاں بکریاں چائیاں؟ بابا، تینوں تاں پتہ میں پھر لیندا۔ میں بابا کدی کسے دا زیان نہیں کیتا۔ ہن اپنے تھیں دے وچوں کسے دی چوری نہ کریں۔ بابا، میں اتھے چڑھدا جھنگ۔ ہیں؟ ہناں وچ بابا جانا۔ ہاں۔ جھنگ جانا، ٹوپی سر تے کیتی ہے۔ نہ تاں مینوں دوئے آندیاں نے۔ سنا۔ استغفر اللہ۔ وضو کوئی نہیں ہے۔ نشئی ہے۔ ایڈے وی گئے گزرے کوئی نہ، بھئی سانوں دین ایمان دا کوئی نہیں پتہ بابا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ایہہ دس، ایہہ بابا جدوں لوکاں دا سامان چا کے وچینے آں، اودوں ساڈا ایمان کدے ہوندا ہے؟ یار، سامان دی تے اسلام دی گل دے بڑا فرق ہے۔ ہن نعت پڑھیے اتھے بغیر وضو توں، صغیرہ کبیرہ گناہ ہویا۔ چوری کر لینی، او ہک علیحدہ گل ہے بابا۔ بابا۔ اچھا، آیا کیویں آئیں؟ بابا، آیا اس گلوں ہاں تیرے کول، جیہڑی میری سوانی ہے نا بابا، او جیہڑا دیوانہ ای سٹی ودا ہوندا، رشتہ پہلے منگدا واجد۔ ہاں، توں مینوں دسیا ہا۔ او بابا، ہن میری سوانی نوں ای بابا کنڈے لگے ہوئے نیں۔ ایہہ ساڈی زندگی ہے ہی ساری کنڈیاں تے، لعنتاں تے، مغالیاں تے، تے در در تے۔ بابا، میری سوانی لائن توں لتھی جاندی۔ کی او ٹرین دی جگہ تے چلدی آ پٹڑی تے؟ بابا، ہر گل توں مذاق پا لینا۔ او واجو نال فٹ ہے تے طلاق منگدی بابا۔ ہیں؟ طلاق منگدی۔ طلاق منگدی؟ میرے بھرا ککو دا گھر اجاڑو ہے۔ نفرت کردی بابا۔ او جیہڑے تیرے کول آندی۔ ککو، میں قسم ہے تیرے کالے منہ دی، ٹھیک ہے؟ جیہڑے اسی نشئی ہونے آں نا، ساڈیاں پروازاں اسمان تے ہوندیاں۔ ایویں؟ ایویں بابا، اساں 24 گھنٹے فلائٹ تے پھرنے آں۔ جیہڑا عمران خان وزیر اعظم بنیا ہے، بھلا کس توں بنیا؟ ووٹ لے کے۔ ووٹاں توں پہلے او سوچیا کیویں؟ نسوار رکھی، نسوار دے نشے کم کیتا، اوندا ذہن کھلیا، او وزیر اعظم ڈائریکٹ۔ ہن میں تینوں گل دسینا، واجد کی، واجد دا سارا خاندان وی رل جاوے تے اوہدے نیڑے نہ جاسی۔ مڑ منسیں؟ میں بابا دو ٹوکن پاؤڈر تے تینوں دیساں، دو۔ پکی گل ہے؟ نشئی ہاں۔ کن کر، کن کر۔ بابا بڑی گل کیتی ہے۔ ہیں؟ ہن جا۔ بابا میں توں دو دی گل کردا، میں پنج پنج۔ جا۔ میرے گھر دی پچھے نا، بھئی کوئی میرے سائیں دا پتہ، تے توں آکھیں مستری دے مگر ودا دیہاڑی کرن دی کوشش اچ آ۔ ٹھیک ہے بابا۔ ٹھیک ہے؟ بابا۔ بسم اللہ جی، ہو گئی آمد، ہیں؟ گل سن میری۔ توں میری گل سن، توں ہن کی سوچیا؟ دس پہلے مینوں۔ کس بارے؟ میں جیہڑے تینوں گل کیتی آ کہ مینوں طلاق دے۔ اوئے، میں طلاق شلاق تینوں سوچ کے دسیساں۔ توں ایہہ سوچنا ہے اجے تائیں؟ توں سوچن جوگا ہے سہی۔ جے توں مینوں طلاق نہ دتی ککو، کن کھول کے میری گل سن لے۔ میں لگیاں جانا ای عدالت، اوتھے جا کے میں کرنا ای کیس۔ انہاں تے دھریکنا وی بہوں ہے، جس ٹائم انہاں تیری حالت ویکھنی بھئی ایہہ نشئی ہے۔ میں اوتھے بھاویں کڑی وی ہوئی ہاں، میں تے سچیاں ہو جاونا ای، ایہہ ذہن وچ رکھ۔ ایہہ گلاں سانوں روزانہ بندے کریندے، تیری چت پولا نہیں چونا۔ سانوں دس ساڈی توں بکری چھڈی۔ کوئی آکھسی کہ تیری چت پولا نہیں چونا، ساڈا توں پمپ کھولیا۔ اور توں ایہہ نہ اسی اینجے پولیاں توں ڈردے رہویے تے مڑ تاں لتاں لگ گئی۔ میری گل سن، توں وگ گیا نا جیل، تیرے نال بہوں سارے ٹانکے مارنے۔ اوئے دھمکیاں نہ دے، ساڈے کولوں تاں ڈردن پولیس والے۔ سانوں تاں لائے نہیں جاندے۔ او سانوں تاں لا جاویں تاں ساڈیاں تاں پنج گیو وچ آندیاں ہوئیاں۔ ہاں، اتھائیں تہاڈا ایہہ اتھاں کھاون پیون عام لبھدا ہے۔ اساں نے سانوں ہنے لے جاویں۔ او تہاڈا علیحدہ جیہڑا مسئلہ ہے، بھاویں کھاون پیون تے دیون، بھاویں کٹن، بھاویں جو کرن، جیہڑی میری طلاق دی گل ہے نا، ایہہ نا مینوں انہاں دو دیہاں دے وچ کر دے۔ جے توں نہ مینوں طلاق دتی تاں میرا ہور مسئلہ ہونا ہے۔ میں آکھنا، میں اپنے گھر والے نال وسنا ہی نہیں چاہندی۔ مینوں مریندا ہے، مینوں کٹیندا ہے، مینوں اگاں ویچدا ہے، میں ہور گھر چھڈساں۔ توں عزت نال دے چھڈ۔ مطلب ہے کہ توں طلاق لیندی۔ لینی ہے تے مطلب نہیں، میں پکی گل ہے، طلاق لونی ہے، میں پکی گل ہے، بس مینوں طلاق چاہیدی، میں تیرے کول نہیں رہنا چاہندی، نہیں تے میں نس جاونا ہے۔ طلاق تینوں میں دینا۔ دے، ہنے دے، اس پیر تے دے۔ اس پیر تے دینا، پر میری شرط اک ہے۔ شرط تیری؟ توں وی شرطاں جوگا ہیں سہی۔ میں پھر سائیں ہاں۔ بو۔ اندر گل سن میری، تے طلاق اجو لے لے۔ تیری میں گل سندی ہاں، تے گل سنن توں فوراً بعد میں طلاق دیونی ہے۔ پکی گل ہے۔ ٹور۔ وے ککو۔ کی بنے؟ میرا سر بہوں بھوندا پیا۔ اے لگدا میں ڈھاندی پئی ہاں۔ کمزوری توں، کمزوری توں۔ پتہ نہیں اتنی ڈھل کیوں لا چھوڑیس۔ آہندا پیا اپڑا دیساں۔ ہن تاں جثہ ہی سارا بھجدا پیا۔ لگ گیا مینوں لگدا ہولو ہولو توں وی نشے تے۔ ہیں؟ نشے تے ڈورا وی ہو گیا۔ کون نشے تے لگ گیا؟ توں۔ ہیں؟ توں پرسوں ککو تے توں چھہ کے بیٹھے آ۔ کی تہاڈی دھاڑ چ اسی چھتے بیٹھے آں؟ دھاڑ چ کدوں چھہ کے بہنا؟ ہیں؟ روڈ تے اوئے پیا اپنا کم کر توں۔ ایدے کیڑے آیا ساڈی لامے؟ تینوں کی تکلیف ہے؟ ہیں؟ تینوں کی تکلیف ہے؟ مینوں سارا پتہ ہی۔ ایہہ بھین دے پیچھے توں ایدے امنا آیا۔ ہیں۔ ایدے آون جاون چھڈ دے۔ اتنی تے تسی اپنی بھین دی غیرت نہیں کردے جتنا اس دی غیرت کیتی کھلوتا۔ جیہڑے اسی نشئی ہونے آں نا، ہاں۔ ساڈی غیرت تہاڈے نالوں ڈھیر ہوندی ہے۔ دسدی پئی ہے۔ ٹھیک ہے۔ بغیرتی دے بانڈے وی۔ اے تاں بھین دا داج وی ویچ کے تے آکھنا اسی غیرت۔ چنگا کرینے آں، ٹھیک ہے، مندا۔ اے تاں تھے دی بھین ہے تے سانوں کیڈی غیرت آئی کھڑی ہے۔ ہاں۔ تے تسی جیہڑے ہو، ہیں؟ تسی پچھوں دل گئی نوں پنیاں دیندے ودے ہوندے ہو۔ چل، کھلو جا۔ پتہ سن سارا۔ ہاں، کھلو جا۔ ہاں۔ ہلوتھا مرساں میں۔ چگل نہ ویکھاں۔ تیری بھین، لتاں تیری توں کھلویندا نہیں۔ تیری بھین ہیڈ ماسٹر نال وگ گئی آ، توں آکھیا بھین نہیں ملیندا، میں نوکری دے چھڈ۔ پتہ ہے مینوں سارا۔ اپنی مرضی توں اساں دتی۔ مرضی دا، پر میرا اج اک نا وعدہ ہے تیرے نال۔ کی؟ اے اک نشئی دا وعدہ ہے بھئی، او سمرو جیہڑی ہے نا، جیہڑے توں خواب ویہندا ونا، اگر او تیرے آسے پاسے تے وی رہ جاوے، میں آکھیں لکھ لعنت ہے۔ او تے تے رب توں پئی ہوئی ہے، تے ہتھ پچھاں کریں، توں میرے نال چیلنج پیا کردا ہے۔ چیلنج پیا کرے نوں۔ میرے نال؟ ہاں۔ واجد نال۔ ہاں۔ شاباش بھائی۔ ہور تاں تھیں اچ بندہ مینوں ٹکریا ہی نہیں، میں نشئی پئے چیلنج کریندے ہوئے۔ تیری اس بھین نوں میں ہنے سدنا، تے اسے ٹا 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 کریندے آونا۔ اے دس، اگر او میری بھین تیرے آکھے نہ لگے، تاں مڑ مینوں او ہیڈ ماسٹر توں لے کے اپنی بھین دیسیں؟ لے، حد مک گئی ہے، حد مک گئی ہے۔ جا، چیلنج ہے نشئی دا، جا، ٹائم میرا قیمتی نہ گول کر۔ کی لا لئی ہے کہ ہن لاونی ہے، اڈیا کھلوتا ہے۔ توں چھڈ جا۔ طلاق وی اس ککو کول لے لینی ہے، اج لے لوے، کل لے لوے۔ آ گئی سمجھ؟ تینوں میں وکھیساں بھئی آ میں لئی وداں۔ مڑ توڑا میرے بال جمسن، تینوں ماما سدیسن۔ ماما تھانوں میں انج بنیساں۔ ہے نا؟ ویکھ لینے آں، میں ماما سدینا یا توں ماما سدینا۔ اے آئی نشئی اک وعدہ کر چھڈیا۔ پتہ کرے نہ ہوندا آیا کوئی نہیں ہن تائیں۔ ابے نوں وی بھکھ لگی کھڑی ہوسی، شودا پانی لا کے ہم جی چلو روٹی پکا لواں توی تے۔ ہاں جی باؤ، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، اللہ پاک دا شکر۔ اک کم آ، کاوڑیں نہ تاں۔ کیڑا، میں اگے کاوڑیندی رہنی ہاں؟ نہیں، مڑ وی مڑ چنگا نہیں نہ لگدا۔ مینوں ایہہ گل مناسب نہیں پئی لگدی۔ بھالی سمرو نوں 12-13 دن ہو گئے نوں۔ اگے کسے نہ کسے نمبر توں فون کر لیندی آ گھر توں۔ ہاں، چیتا، میں تینوں اک گل دسنی آہی۔ ہاں۔ سمرو دے اگلے دن میں گئی آں موں۔ تے ہن تو تیرا او بھالی تیرے اگوں کیہڑے شرم دی گل ہے؟ ہاں۔ مینوں آکھیا آسو بھئی میں جا کے نا، جج اگے نہ منیا نا، میں جج تے درخواست چا دیونی ہے۔ ہاں۔ توں اپنا شناختی کارڈ وی تے فیس وی کول رکھیں وکیل دی۔ میں آکھیا ٹھیک ہے، کر لیساں۔ ہاں۔ ہن ہفتے پورے دا نا، لیکن 10 دن ہو گئے۔ تینوں دسیندی پئی آں۔ اگے تے شادی دی گل کر لیندی آہی، طلاق دی۔ میرے نال؟ ہاں۔ ہاں، ہاں۔ او لیکن ہن مڈھوں نہیں کریندی۔ میں اگلے تے گل کیتی، میں کہ واجد نال کدن شادی کروں تے کدن طلاق؟ جنے اگ چلا، جنے میں تے نہ کراں ہی نہ۔ سچی؟ تیرا ناں ہی کدی نہیں سنیا۔ میں کوڑ پئی مرینی آں۔ نہیں، توں اوہنوں کی آکھیا؟ میں آکھیا واجد نال کول ہن او ککو کول طلاق کوئی نہیں لینی، واجد نال شادی نہیں کرنی۔ آہندی میں کیوں کراں؟ جن اگ چا لا، میں نہیں کریندی واجد نال۔ ککو نال؟ تیرے نال۔ میری گل کیتی؟ ہاں۔ پچھیا کوئی نو بھئی کی گل ہے؟ اے کوئی نہیں سو میں دسیا۔ رنگ تبدیل تبدیل آ سو، میرے نال ہی اگلا منہ کوئی نہیں سو۔ مینوں ماسی ستو پئی دسدی آ۔ مستی چ ودی ہوندی، ہاں۔ بھئی میں گئی ہاں، مدو لینے آن پیسے۔ تے بھئی کمزوری ہوئی ودی اگے نال۔ ہاں، آنے وچ او ڈینی یار کیتی ودی، میں ہن ایڈا کئی کدی نہیں، مینوں تاں آپ اوندے کول ڈر لگدا۔ بھاویں طبیعت خراب ہے سو۔ کوئی پتہ ہے، بالا جا کے پتہ کر۔ رابطہ اگے کسے نہ کسے نال فون توں فون کر لیندی آ۔ کر لیندی، آکھنے درجن۔ میرے نال وی تیرے بارے گفتگو کر لیندی، ہن تاں مڈھوں کوئی نہیں کریندی۔ اے بھلے کی وجہ ہو سکدی بھلا؟ میرا بھرا نشئیاں نال رہندی ہے۔ چل میں بس ستو نوں گھلدا۔ ہاں۔ پچھیا وے بھاویں ماریا کٹیا ہی نشئی اونوں۔ ایویں نہ طلاق جو منگدی آ۔ جا وگ جا، توں پتہ کر لے۔ توں نہ اماں ستو نوں آکھیں۔ نہیں، میں نہیں آہندی، میں تاں روٹیاں پکاواں۔ چل میں ہن جا کے جلدی جلدی روٹیاں پکا لواں، ابے نوں بھکھ لگی کھڑی، ابے بے عزتی کرنی میری۔ ہاں۔ گھر کون ہے؟ گھر کلی ودی سی، میرا بچہ سی، کیا ٹکر سکدا؟ ہن کلی ودی ہے، جیویں دے لے جٹ پے گپ شپ لا۔ چلو ٹھیک ہے، تو کھلو۔ ہاں۔ ہاں۔ کو آوے تو میں اشارہ میں اشارہ کر۔ میں کال کر سکدے۔ مینوں کیہڑا نشئی توں ڈر لگا۔ کون؟ باہر تاں نکل۔ کی گل؟ الٹا کی گل ہے؟ ہاں، کی گل ہے؟ تے کی ہے سر نوں پٹی ماری ودی؟ توں گل کر جیہڑی کرنی۔ تے کی بنیا مڑ؟ کوئی نوں درخواست دتی؟ میں تاں وکیل دے پیسے وی رکھ، سکوٹر اپنا ویچ سٹیا، وکیل دے پیسے وی رکھ لے۔ تے رکھی رکھ، میں کی کرنا وا؟ تے اونوں آہندی نہ پئی میں طلاق۔ توں ایہدے بارے سوچیں وی نہ۔ ساڈا پکھا چائی گیا تے او پچھنا ہے۔ اوئے گل سن، پکھے دے اس آکھیا پراں۔ ہیں؟ کی لین آیا ایتھے؟ پتہ نہیں۔ دس کی لین آیا؟ بھائی ساڈا ذہن ہویا، او پچھنا ہے۔ او تہاڈے ذہن دی وی ایسی دی تیسی۔ اساں چور لگدا۔ اساں ایہہ کم چھڈ دیا۔ سمرو، ہاں۔ دس، ایہدے نال رہنا ای یا ککو نال رہنا ای؟ ہاں، بس ایہہ تے مک گئی۔ جے آکھے بھئی میں ایہدے نال رہنا تے مڑ اینوں طلاق دیسیں؟ مڑ تیرے۔ ہاں۔ آکھ سمرو اینوں، آکھ اینوں۔ تیرا میرا کی رشتہ ہے؟ میں تے اپنے ککو سائیں نال رہساں، جیہڑا میرا گھر والا، جیہدے میں نکاح اچ آں۔ چلو جاؤ اندر ککو، جاؤ۔ آؤ۔ جا ککو، جا۔ جب سے تیری لتاں بھون سمے۔ ہاں بھائی، دس۔ ایہہ کی، ہیں؟ کی کسب لڑائی، کی کیتا ای؟ کی کسب لڑائی؟ تیری شیطانی ہے۔ ایہہ ای نشئی دی ضد۔ کی شے؟ نشئی دی ضد۔ ضد۔ ساڈی سوئی گانا نوں سنیا۔ اسیں لوک سر پھرے ہاں، جتھے لائیے پکیاں۔ او تاں آہندی پئی آ بھئی میں تاں طلاق لے کے تیرے نال شادی کرنی، مڑ کی بنیا ایتھے؟ اگر تینوں میں او گل دساں تے ہیڈ ماسٹر کولوں وین لے کے مینوں دیسیں؟ یار، تینوں میں کوئی ہور وی لے کے دیساں، کی کیتا کی ہے؟ ہیں؟ کی کیتا کی ہے؟ میں ککو نوں آکھیا، ہاں۔ اینوں اپنے نال پاؤڈر تے لا۔ او ہن پاؤڈر تے لگ گئی ہے۔ او ککو توں تے پاؤڈر توں بغیر ہن نہیں رہ سکدی۔ توں لے جاونی ہے؟